حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار فرماندے نے فرمایا 3 مقامات رب العالمین نے میری موافقت فرمائیے. ساریاں تو پہلا آپ سرکار فرماندے نے میرے دل دے اندر ایک خیال آیا, میرے ذہن دے اندر ایک گل آئی, جڑا مقام ابراہیم جتھے حاجی کھڑے ہو کے 2 رکعت نماز نفل ادا کر دینے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ سرکار فرماندے نے فرمایا میرے دل دے اندر ایک گل آئی, کاش اس مقام ابراہیم نو جائے نماز بنا لیا جاوے, اندے تے کھڑے ہو کے نفل ادا کرن دا حکم آ جاوے. اجے حکم آیا نہیں. آپ سرکار فرماندے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ سرکار فرماندے نے میرے دل دے اندر اینا خیال آیا, میں جا کے نبی پاک سرکار دی بارگاہ دے اندر عرض کیتی یا رسول اللہ, میرا دل کردہ ہے مقام ابراہیم نو کدی اسی مصلی بنا لویے. میں اینی گل کیتی ہے, نبی پاک سرکار فرماندے نے اے عمر اے ہونی میرے کول جبرائیل آیا وے, اے ہونی میرے کول جبرائیل آیا ہے, وہی لے کے تے جبرائیل آ کے مینوں آندا ہے اللہ فرما رہا جے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. آپ فرماندے نے میں جویں گل کیتی ہے حضرت جبرائیل وہی لے کے آئے, نبی پاک سرکار نے مینوں فرمایا اے عمر جبرائیل ہنے وہی لے کے آئے. اللہ فرما رہا ہے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. اللہ فرمایا مقام ابراہیم نو مصلی بنا لو. مقام ابراہیم کی یہ 2 پتھر نے, ایک حجر اسود ایک مقام ابراہیم. حضرت ابراہیم خلیل آپ سرکار جدو کعبہ شریف تعمیر کرن لگے, آپ سرکار نے حضرت اسماعیل نو فرمایا, اپنے پتر نو فرمایا جاؤ 2 پتھر لے کے آو جنوں اسی اپنی زبان چاہنے جدو دیوار مستری تو اچھی ہو جاوے پھر گو کرنی پوندی ہے. حضرت ابراہیم خلیل کعبہ شریف دی دیوار بنا دیاں حضرت اسماعیل نو فرمایا جاؤ 2 پتھر لے کے آو. حضرت اسماعیل پتھر لین جا رہے نے, رستے دے اندر حضرت جبرائیل امین آئے. آپ آ کے فرماندے نے اسماعیل کدے چلے ہیں؟ حضرت اسماعیل فرماندے نے فرمایا میرے باپ نے میرے والد نے مینوں حکم دیتا ہے 2 پتھر لے کے آو. حضرت جبرائیل امین آپ سرکار نے حضرت اسماعیل نو دسیا فرمایا او سامنے پہاڑی ہے جبل ابو قبیس پہاڑی, اون دے اتے 2 پتھر نے, اے اوہی 2 پتھر نے جدو حضرت آدم علیہ السلام نے پہلو کعبہ تعمیر فرمایا سی, اینا پتھران دے اتے کھلو کے کعبہ تعمیر کر دے رہنے. پھر حضرت نوح علیہ السلام دے زمانے دے اندر جدو طوفان آیا, حضرت ادریس علیہ السلام نے اینا 2 پتھران چاہ کے او جبل ابو قبیس پہاڑی دے اتے جا کے دفن کر دیتا. کیوں اے جنتی پتھر آئے سن, اور اے پہاڑ جبل ابو قبیس او پہاڑے جس پہاڑ تے حضرت ابراہیم خلیل نے کعبہ تعمیر فرما کے اعلان فرمایا ہے اے اوہی جبل ابو قبیس پہاڑے جندے اتے کھلو کے میرے نبی سرکار نے انج اشارہ کر کے چند نو 2 ٹوٹے فرمایا وے. اے اوہی جبل ابو قبیس پہاڑے جندے اتے حضور نے کھڑے ہو کے چند دے 2 ٹوٹے کیتے نے.
اے اوہی جبل ابو قبیس پہاڑے حضرت ابراہیم خلیل نے اندے تے کھلو کے اعلان فرمایا. حضرت اسماعیل جدو رستے دے اندر جا رہے نے حضرت جبرائیل امین فرماندے نے فرمایا او جبل ابو قبیس دے اتے دو پتھر نے جڑے جنت چو او دو آئے نے جدو پہلی واری حضرت آدم علیہ السلام نے بیت اللہ شریف نو تعمیر فرمایا ہے حضرت اسماعیل علیہ السلام او دو پتھر لے کے آ گئے. ان اس پتھر دی خاصیت اے سی حضرت ابراہیم اتے کھڑے ہو کے جویں جویں دیوار اچھی کر دے جاندے نے پتھر تھلوں اپنے آپ ہی اچھا ہوندا جاندا ہے. ایندا مطلب پتھر نو تے اللہ دے نبی دی عزت دا پتہ ہے سی اللہ دے نبی دی کیویں عزت کرنی ہے. ایندا مطلب جیڑی شے جنتی ہووے اللہ دے نبی دی ہمیشہ عزت ہو کر دیے. جے پتھر جنت چو آوے نبی دی عزت کردہ ہے. مسلمان جڑا نبی دی عزت کرے گا اللہ جنت عطا فرما دے گا. مسلمان بھی وہی جنت جاوے گا جڑا نبیاں دی عزت کرنا جان دے. حضرت ابراہیم خلیل نے اس پتھر دے اتے کھلو کے بیت اللہ شریف نو تعمیر فرمایا. جیڑا پتھر بارے انہوں مقام ابراہیم آکھیا جاندہ ہے ان دے اتے حضرت ابراہیم دے قدمان دے نشان لگ گئے. جیڑا پتھر اندر وارے انہوں حجر اسود آکھیا جاندہ ہے بار آلے نو مقام ابراہیم آکھیا جاندہ ہے. ان حضرت عمر بن خطاب دے ذہن دے اندر ایک خیال آیا کاش مقام ابراہیم نو مصلی بنان دا حکم آ جاوے. اینی ذہن دے اندر اینی ایک گل آئیے اینا خیال آیا وے اتو اللہ قرآن نازل فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. اے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار دی شان ہے. آپ دی فضیلت ہے آپ دے دل دے اندر خیال آندا ہے اللہ قرآن نازل فرما چھڑ دے